علم نشرح لکو سینہ میرے پیر دا، پھر کہو علم نشرح لکو سینہ میرے پیر دا، ود کستوریوں پسینہ میرے پیر دا، جیڑی گلی گیا او گلی مہکا گیا، جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا، سید کونین دا تے جگ اتے چھا گیا، مدنی دے لباں تے کلام رب دا، بن کے رسول آیا کل جگ دا، کل جگ دا، پلی ہوئی قوم نو او سدھے رائے پا گیا۔ تے گل بڑی باکمال جمانہ والے دے باسیو، جیڑے جیڑے آقا دے او یار بن گئے، او جنتاں دے لوکو حقدار بن گئے، جیڑے جیڑے آقا دے او یار بن گئے، او جنتاں دے لوکو حقدار بن گئے، جنو جنو آقا سونا سینے نال لا گیا۔ آئیے ذرا غور کیجئے، والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وعد لهم جنات تجری تحت الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ طبقے نے ادھر میرے حال دیکھو یار توجہ، والسابقون الاولون پہلے کلمہ پڑھن والے، اونا چ میرا صدیق بھی شامل ہے، عمر فاروق بھی، اور نبی دی امت دی ابتدا صدیق تو ہو رہی ہے۔ دنیا دا پہلا صحابی میرا ابو بکر ہے، جدی صحابیت دا تذکرہ قرآن نے کیتا ہے، اِذْ یَقُولُ لِصَاحِبِهِ، ابو بکر تو سب تو پہلے کلمہ پڑھے ہے کہ ہم تک جنہیں لوگ کلمہ پڑھن گے تینوں برابر دا ثواب ملدا رہے گا۔ کیا بات بولو، میرا عمر والسابقون الاولون چ علیس والسابقون الاولون والمہاجرین ہجرت کر کے مکے چو مدینے جان والے والانصار جنہاں نے جگہ دیتی، تے چوتھا طبقہ کیڑا ہے والذین اتبعوہم جنہاں نے اینا تنہ دی پیروی کی تھی ہے، مراد کی ہے جیڑا مسلک صحابیاں دا اوہی مسلک آج دے وہابیاں دا۔ والذین نتبعوہم فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا، ایمان ہوئے لے آؤ جویں صدیق نے لے آندہ ہے، ایمان ہوئے لے آؤ جویں میرے فاروق نے آندہ ہے، طلحہ زبیر عثمان و حیدر نے آندہ ہے، صحابہ دے ایمان نو اللہ نے معیار بنا دیتا ہے۔ مراد کی ہے جیڑیاں اداواں نبی دے یاراں دیاں نے وہ اداواں اپنائیں گا، والذین اتبعوہم۔ اور میں سوال کرنا چونکہ اہل حدیث دا لفظ بھی لے ہے، صحابہ دی تعداد 1,44,000 ہے، کوئی صحابی حنفی ہے ایسی؟ بولیا جناب، بولو بولو، کوئی صحابی شافی مالکی حنبلی ہے ایسی؟ بولو۔ پیغمبر دا ایک آخری صحابی کدوں فوت ہویا ہے پتہ جی؟ 110 ہجری چ حضرت ابو طفیل عامر بن واصلہ فوت ہوئے مکے چ، پیغمبر دی وفات تو بعد صحابی 99 سال زندہ رہے۔ حضرت امام ابو حنیفہ رحمہ اللہ کنی ہجری چ پیدا ہوئے؟ 80 ہجری چ، جدو آخری صحابی گیا ہے دنیا تو ادو امام ابو حنیفہ دی عمر 30 سال ہے۔ تقلید تے بعد دی گل ایک ملاقات ہی ثابت کر دیو، ایک صحابی حنفی وکھا دیو، ایک صحابی
فی صحابی دا 1 لاکھ روپیہ میں ذاتی جیب چو انعام دیا. شیر پاکستان مولانا یوسف قصروری صاحب. بولو بولو کوئی صحابی بکھاؤ. سارے صحابی محمدی نے تے وہابی بھی محمدی نے. بولو کوئی صحابی ایسا نہیں. حضرت امام بخاری رحمہ اللہ فرماندے نے اللہ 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 وہ کوئی صحابی ایسا نہیں جنہیں رفع الیدین کرن تو بغیر نماز پڑھی ہوئے. جزء رفع الیدین کتاب لکھی او دے اندر 43 حدیثاں نے ان تو بعد انتے کی لکھ دینے. فرمایا کوئی صحابی لم یثبت ان احد من اصحاب النبی صلی اللہ علیہ وسلم انہ لا یرفع یدیہ. نبی دے کسے ایک صحابی کولوں بھی رفع الیدین دا ترک ثابت نہیں. کسے صحابی بھی رفع الیدین کرن تو بغیر نماز نہیں پڑھی. تے کسے وہابی بھی بولیا جناب. حضرت امیر معاویہ پوری زندگی ایک ویتر پڑھ دے رہے. تے زمین دی ترتی تے ایک ویتر کون پڑھ دے بولیا جناب. حنفی مر جائے گا ایک ویتر پڑھے گا. حضرت علی نے پوری زندگی جراباں تے مسا کیتا ہے. ہن جراباں تے مسا کون کردا ہے بولیا جناب. بولو بولو. ہاں کوئی صحابی مقلد نہیں کوئی وہابی بھی مقلد نہیں. والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ. آئیے ذرا غور کیجئے. کسے صحابی نے پکی قبر نہیں بنائی وہابی بھی نہیں بنائی. آمینہ دلال دی قبر پاک موجود ہے جدے نالوں اچھی قبر کائنات چ ہے ہی کوئی نہیں. جاؤ ایک حدیث لے کے آؤ کسے صحابی نے قبر پکی بنائی ہوئے. خدا دی قسم کھا کے کہنا میں سارے اندیاں قبراں پکیاں بنان واسطے تیار ہاں. آقا علیہ السلام دی قبر پاک مدینے جو موجود ہے. کسے صحابی نے نبی دی قبر تے اچھاڑا چاڑے ہے بولیا جنا. طواف کیتا ہے نبی دی قبر نو غسل دیتا ہے. نبی دی قبر تے عرس میں لا کر آیا ہے. آقا نے تے دعا کی تیسی اللہم لا تجعل قبری عیدن وسنی عبد. اللہ میری قبر نو عرس گاہ نہ بنائی میری قبر نو عبادت گاہ نہ بنائی. اللہ تے میں قربان جاواں ذرا غور کرو. پھر چوتھا طبقہ یہ دیتے 43 دلائل نے جڑے صحابہ دے نال مسلک اہل حدیث دے ملتے نے. حضرت عبداللہ بن عمر نے سیدنا تمیم داری حضرت عبی بن کعب نو کیا صحیح سکے بند حدیث ہے لوکاں نو 11 رکعتاں پڑھاؤ نا. جڑا ہن 11 رکعتاں پڑھدا ہے او دا تعلق صحابیاں دے نال ہے. بولو بولو بولو. والذین اتبعوہم بإحسان. ایک صحابی ہے آیا پیچھو کالی کالی نماز نہ ملتا ہے. آقا نے فرمایا سمی اللہ لمن حمیدہ. اللہ اللہ انہوں سا چڑھیا ہے اندر ربنا ولک الحمد حمدن کثیرن طیبن مبارکن فی. اے جدوں اپنی زبان دے وچوں کہندا ہے اے دی آواز نکل گئی. نبی نے نماز مکمل کی تھی. آقا فرماندے نے کون ہے جنہیں عقل میں کہے نے. وہ صحابی آندہ ہے میں پریشان ہو گیا میرے کو اچھی پڑے گئے نے. فرمایا کون ہے جنہیں عقل میں کہے. اللہ رسول میں کہے جدو تو عقل میں کہہ رہا سے توجہ میرے وال بخاری دی روایت میں اپنی آنکھاں نہ ویکھیا آسمان تو تھیاں تو اتے چالیاں دے اندر میں 39 فرشتے اتر دے ویکھے نے جیڑے تیرے اینا کلمے آندہ سواب لکھنا آئے سن. ہن رکوع تو بعد دعا کون پڑھ دے بولو بھی یار. 39 فرشتے آج بھی آندے نے پر آندے وہابیاں دی مسیطے نے کیونکہ ساڈے تو علاوہ رکوع تو بعد دعا
پڑھ دئی کو نہیں وہ ساڑھے بیلی تے رکوع تو سدھے بھی نہیں ہوندے ٹھا سجدے اس طرح ہی ہے نا ایک منو آندہ تو ہی آندے 39 فرشتے میں نہیں آندہ اللہ رسول نے فرمایا اے سانو بھی بکھاؤ کتھے آندے نے میں کیا کم لیا میں فرشتے اتر دے ویخ بھی لواں منو فرشتے ویخ کے نہ یقین نہیں جنہ محمد دی زبان تے یقین ہے کیوں ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن اوے ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن کسے اور دا بیان چنگا لگ دئی نہیں دل نبی دے نظارے کولوں رج دئی نہیں آکھے آپ خدا جبریل تو جا میرے نبی نو لے آ فلک سج دئی نہیں وہ کائنات دے اندر لے آؤ نا ویخ لے جیڑا مسلک نبی دے یاران دے صحابیاں دے ہوئی وہابیاں دے والذین اتبعوہم تے ہن اگے کیے رضی اللہ عنہم ورضوا عنہ میں انہاں تے راضی ہے میرے تے راضی اگے کی گل ہے وعد لہم جنات تجری اللہ دے نے میں جنت نو سجایا جنت نو بنایا جنت نو پھبایا ہی نبی دے صحابہ واسطے جنت دے بنان دا مقصد نبی دے صحابہ نے ہر صحابی جنتی ہے اونچی بولو ہر صحابی پھر بولو ہر صحابی جنتی ہے جس جنت ابو بکر نہیں جانا میں اس جنت نو ماندہ ہی نہیں بول دے نہیں یار جس جنت عمر نے نہیں جانا اسی ماندے نہیں ماندے تو کئی میں اولاد دا پتہ ماں باپ تو لگ دے شاگردان دا پتہ استاد تو لگ دے باغ دے پھل دا پتہ مالی تو لگ دے تے صحابہ دا پتہ مصطفیٰ تو لگ دے شاگردی جنہاں نے پیارے دی کی تھی عمر ساری اندر نظارے تے بھی یارو منظر کیسا ہوئے گا آقا صحابہ دے چہرے تے ویندے ہونگے تے صحابہ نبی دے چہرے تے ویکھے ہونگے یارو منظر کیسا ہوئے گا بول دے نہیں ذرا انہوں لیاؤ نا گمان چے کہ آقا جو بیندے ہونگے صحابہ ٹک ٹکی لا کے نبی دے چہرے تے ویندے ہونگے تے میرے پیغمبر کدی صدیق وال ویندے ہونگے میں قربان جاواں وہ نظر دے کیا کہنے جنہی مکے تے پئی مکرمہ بن گیا مدینے تے پئی منورہ بن گیا وہ نظر جس چہرے تے پئی اللہ نے انہوں جنت دا ٹکٹ عطا کر دیتا ہے وہ نظر اٹھائی تے قبلہ چینج ہو گیا وہ اٹھی تو دعا بن گئی جھکی تو حیا بن گئی ترشی ہوئی تو ادا بن گئی مڑی تو قضا بن گئی اس نظر دے کیا شاگردی جنہاں نے پیارے دی کی تھی عمر ساری اندر نظارے تے بیتی دوارے تے بیتی نبی دے سونے دوارے تے بیتی میرے نبی دیاں فوجاں او قطاران دے ساتھی او لیلان دے ساتھی نہاران دے ساتھی او غاران دے ساتھی مزاران دے ساتھی جیڑا میرے نبی دے صحابہ نو مندہ بلاسی قسم خدا دی جہنم نو جاسی بولو آؤ نا ذرا غور کرو قرآن الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ باموالہم وانفسہم اعظم درجتاً عند اللہ
وَأُولَئِكَ هُمُ الْفَائِزُونَ يُبَشِّرُهُمْ رَبُّهُمْ بِرَحْمَةٍ مِّنْهُ وَرِضْوَانٍ وَجَنَّاتٍ لَهُمْ فِيهَا نَعِيمٌ مُّقِيمٌ خَالِدِينَ فِيهَا أَبَدًا إِنَّ اللَّهَ عِندَهُ أَجْرٌ عَظِيمٌ دیکھیتے اللہ اندے نے التائبون العابدون کہو سبحان اللہ الحامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین جیڑے آ بیٹھے نیو لا بیٹھے میرا تو ٹائم ہی ہر سال ہی نہیں ہے ڈاکٹر مشرف آنے ٹائم آج تے آخر تے تقریر کرنی ہوں میں جدو گرم ہون لگنا ٹائم مک جاندہ ہے جیڑے آ بیٹھے نیو لا بیٹھے سارے جگ نو پل پلا بیٹھے چھری پھر محبتاں ساریاں تے ہو کملی والے تو فدا بیٹھے روم چین فارس حبش چھڑ کے تے کلی سونے دے بوئے تے پا بیٹھے پسروری اونا ہور کی لینا خدا کولو جیڑے لب حبیب خدا بیٹھے